چار چفر پیاں سونے دیا تمانی چار چفر پیاں سونے دیا تمانی خلق مٹھا سو شاید کر دیتا تمانی اللہ لے آوے موقع قدم جا چمانی ہو جائے سمسامی اتے فضل غفار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اللہ تھانو سارے نو مکے لے جائے حرم کھل گیا ہے ماشاءاللہ رونقاں واپس آ گئیاں نے مسجد نبوی بھی کھل گئی ہے اللہ بکے مدینے دیاں رونقاں واپس لوٹا دے اللہ جنہیں آئے نہیں تیرے بندے بندیاں ایسے مہینے ہی انہاں نو مکے مدینے لے جا جے نہیں اعتبار چلو مکے شریف نی جس دا بانی نبی سلطان حنیف نی ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم جے نہیں اعتبار اچھے کھلو کے ذرا اے مارو تیان نی اے وچے جے پھر دے ویکھو عربی جوان نی گورے نشو نالے رومی پلوان نی شامیاں درنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا اچھی کہہ دے صلی اللہ علیہ علم نشرح لکا صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لاکا ذکرک سونیا اسی تے تھوڑے ذکر نو او دو بلند کر چھڑیا ہے جدو کوئی نبی بھی دنیا تے جلوہ گر نہیں ہویا جدو اجے زمین تے آسمان بھی مارز وجود نہیں آیا اسی تے او دو بھی ختم نبوت کانفرنس سال میں رواج کر کے 1,24,000 کمو پیش انبیاء دے سامنے تھوڑی عظمت تے شان دے چنڈے گڑ دیتے ختم نبوت دے چنڈے گڑ دیتے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قال فاشهدوا وانا معكم من الشاهدين یہ کدوں گل ہو رہی ہے کاف کون دیاں منزلاں اجے پہلیاں زل سبحان اللہ سبحان اللہ کاف کون دیاں منزلاں اجے پہلیاں سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسال تانچ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی
اے میرے آدم موسیٰ عیسیٰ ہود شعیب علیہم السلام اے میرے نبیو تھانو کلائے نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں امامتاں دے دیاں نبوتاں دے دیاں صحیفے دے دیاں پھر تھانو میں دنیا تے بھیج دیواں تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں دا نظام جاری اور ساری ہوئے ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے سبحان اللہ اللہ جی تسی دس دیو پھر کی کرنا ہے فرمایا مصدق کلی ما معکم وہ تھوڑے ساریاں دی تصدیق کرے اللہ جی ساڈے واسطے حکم کیے فرمایا لتؤمنن بہ ولتنصرن تساں او دے تے ضرور پر ضرور ایمان لے آنا ہے او دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں اپنیاں امامتاں دے مسلیاں نو لپیٹ جانا ہے اپنیاں نبوتاں شریعتاں کتاباں سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا صلی اللہ علیہ وسلم یہ کنہاں نو کیا جا رہا ہے نبی بولو بولو نبیاں نو عام لوگاں نو نہیں نبیاں ہن آقا دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی شریعت ویکھ لیا جے تے جے کہ نبی دی نبوت تے شریعت نہیں چل سکتی تے پھر مولوی دی فقہ تے چل سکتی ہے کہ مولوی دا فتویٰ تے چل سکتا ہے نا وہ بول دے نہیں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تو رات دا ورقہ پھڑیا اچانک ہی کدوں ویکھیا تے پھڑیا تے پڑھن لگ پے جگاں دے پیر دی نگاہ پئی چہرہ سرخ ہو گیا حضرت ابو بکر صدیق فرماندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے وال ویکھ تے جدوں عمر نے نگاہ اٹھا کے ویکھیے تے فرمایا رضیت باللہ سبحان اللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی جڑا بندہ فجر تو بعد تے مغرب تو بعد کلمے 3 دفعہ پڑھدا ہے آقا فرماندے نے میں اس بندے نو بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیاں گا سبحان اللہ جڑا بندہ ایک کلمے پڑھدا ہے مغرب تے فجر تو بعد اللہ دے بندہ آئے گا جویں چاہے گا اویں مینوں راضی کر دیاں گا انہاں کلمیاں دی عظمت ویکھو سونیا میں رب تے راضی ہون تے راضی ہاں اللہ تے رب ہون تے راضی ہاں دی اسلام تے دین ہون تے راضی ہاں اللہ تھوڑے نبی ہون تے راضی ہاں میں حضرت عمر بن خطاب نے ایک بڑا وڈا کلمہ کیا ہے لیکن آقا فرماندے نے عمر کان کھول کے سن لے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے انہیں نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے لو کان موسیٰ حیان اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ میرا دروازہ چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ منو چھڑ کے تسی موسیٰ دی اتباع کر لو لزللتم تسی گمراہ ہو جاؤ گے ہن ماشاءاللہ عقل مند دنا بندے بیٹھے ہو پڑوپی ناگراں دے باسی ہو اردا گرد تو آنے والو اگر نبی نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے اج نبی نو چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے تو بول دے نہیں اور تسا فیصلہ آپ ہی کر لینا اے مجلس خاصا آمادی اور تسی فیصلہ آپ ہی کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی اوے آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی جتھے نبی سبحان اللہ عظمت کنیا کو تصویرہ کھینچی سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ جگاں دے پیر دی ذات جتھے آ جائے کسے دی ذات چل سکتی نہیں ادھروں وعدہ لیا اے جے نبی دی عظمت ادھروں مسجد اقصیٰ آ گئی ہے 1,24,000 انبیاء بما وجود جمع نے میرے پیغمبر بھی موجود نے حاضر نے ناظر نے زندہ نے تو نماز دا ٹائم ہویا ہے آدم آدھے نے میں صفی اللہ آج جماعت تے میں کرانی ہے نو آدھے نے میں نجی اللہ مسلح تے میں کھلونا ہے
موسا آدھے نے کلیم اللہ مسلے تے میں کھلونا ہے، عیسیٰ آدھے نے میں روح اللہ مسلے تے میں کھلوواں گا۔ آئیے ذرا آگے چلنا، حضرت ابراہیم علیہ السلام آدھے نے خلیل اللہ جماعت میں کرانی ہے، حضرت اسماعیل آدھے نے میں ذبیح اللہ مسلے تے میں کھلوواں گا۔ لیکن جدو نماز دا ٹائم ہویا ہے، او پڑوپی ناگراں دے باسیو مسلک اہل حدیث سن لو، مسلے تے نہ شفیع اللہ ہے، نہ نجی اللہ ہے، نہ کلیم اللہ ہے، نہ عیسیٰ روح اللہ ہے، نہ خلیل اللہ ہے، نہ ذبیح اللہ ہے، مسلے تے آیا ہے تے میرا حبیب اللہ ہی آیا ہے۔ اللہ نے کہہ دیتا میرے نبیو دھیان نہ سن لو، فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون، جنہیں میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں ایک گل سوچی بھی مسلے تے میں کھلونا ہے، انہوں میں نبیاں دی صف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا۔ انہوں کیا کہ سوچی بھی، سوچی ذہن چ بھی آندا کہ مسلے تے میں کھلونا ہے، نبیاں دی صف چوں کر دیاں گا، تے ہن نبی حاضر بھی ہے ناظر بھی ہے زندہ بھی، مولوی جماعت آپ کرائی جاندا ہے، جمعہ آپ پڑھائی جاندا ہے، انہیں کہڑے کھاتے ہی جانا ہے؟ بول دے نہیں ہون، میں کسی نو کوئی کچھ کہندا نہیں، کیوں بھائی جوید اے مولوی دا کیڑا کھاتا ہے؟ وہ بھی تے سانو دسو نا۔ اہل حدیث دا تے مسلک اے وے نا کہ جتھے ساڈے پیغمبر دی ذات ہوئے اوتھے کوئی نبی بھی مسلے تے نہیں کھلو سکدا۔ بول دے نہیں، تسی امتی چکی پھر دیو، ہی نبیاں دی گل کرنے ہوئے، نبی دی ذات دے ہوندیاں کہ نبی دی ذات نہیں چل سکدی تے نبی دی بات دے ہوندیاں بھی کسے نبی دی بات نہیں چل سکدی۔ اے ساڈا مسلک منہج ہے، تے جے نبیاں دی ایتھے بے بس ہے تے پھر اہی امتیاں نو کی کریے؟ حضرت امام ابو حنیفہ واجب الادب نے احترام نے، واجب الاحترام نے، امام شافعی، امام مالک، امام احمد ابن حنبل سب واجب الاحترام نے، لیکن واجب الاطاعت دنیا چ کوئی ذات ہے، وہ میرے محمد دی ذات ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک کوئی شخصیت ہے جدی بات نو چیلنج نہیں کیتا جا سکتا۔ بول دے نہیں، وہ کون ہے؟ وہ میرے محمد دی ذات ہے، وہ دی زبان چو جو نکلے ہے وہ حق کے، سچ، پاک